السلام علیکم، کے حال ہے بیلیو تے سنگیو؟ اک نواں چینل بنایا ہے، کیونکہ میں جیہڑا سمجھدا ساں بھئی اپنی پنجابی ماں بولی جیہڑی ہے، اس نوں تھوڑا جیہا ضرور سامنے لے آئیے۔ شوق وی کریندا بھئی اپنی فارمنگ دیاں ویڈیوز بنائیے تے اپنے جٹاں بھراواں دے نال اپنے جیہڑے تجربات نیں، اوہ شیئر کریے۔ اس ٹائم میں موجود ہاں، اسی باغ نوں سپرے کرن لگے ہاں۔ سپرے جیہڑے نیں، دو قسماں دے نیں۔ میں جدن وی سپرے کیتا، میں کیتا سجنٹا کمپنی دا۔ میرے نال بہت سارے دوست احباب جیہڑے نیں، اوہ اتفاق وی کرسن تے بہت سارے اختلاف وی کرسن۔ سجنٹا دیاں دو زہراں نیں، میرے ہتھ وچ موجود نیں۔ ایہہ سلویگو ہے تے ایہہ جیہڑی ہے پولٹرن سی۔ پولٹرن سی اوہ دوائی ہے جیہنوں کوئی 30، 40، 50 سال ہو گیا چل رہی ہے۔ سب توں زیادہ قابل اعتماد دوائی ہے۔ حالانکہ اس دی وی کوالٹی ہن اگے نالوں تھوڑی جیہی لو ہوئی ہے، کیونکہ بہت زیادہ تیز دوائی آہی تے اس نوں تھوڑا جیہا اس دی سٹینڈرڈ نوں لو کیتا گیا۔ ایہہ بندیاں نوں نقصان دیندی ہے۔ اس دا جیہڑا کم ہے، کیڑے مار زہر ہے۔ ایہدے وچ دو قسماں دے زہر ہن۔ بڑے زبردست ایہدا رزلٹ ہوندا۔ ویسے پہلے تے آئی ہے کپاہ واسطے، ہن ایہہ کپاہ اسی زیادہ تر جیہڑے نیں اپنے کول باغ جیہڑے نیں کنو دے، انہاں تے ایہنوں استعمال کردے آں، سٹرس تے۔ تے سلویگو جیہڑی ہے، اس دا تھرپس جیہڑا نا اٹیک جیہڑا سپیشلی کڑا بناندا ہے مالٹے دے اُتے کیڑا، ایہہ اس نوں ختم کردی ہے۔ ایہہ 4000 دی بوتل ہے لیٹر دی، تے اس the rate ہے بھائی میرے تقریباً 3200 ہونا ہے، کیونکہ مینوں صحیح یاد نہیں ہے، بڑے دناں دی آئی پئی ہے۔ ایہدا ریٹ 3800 روپیہ، 3800 روپیہ ایہہ دوواں زہراں دا۔ ایہدا کی رزلٹ ہونا ایسا، ایہہ مینوں امید ہے بھئی بہت اچھی دوائی ہے، کیونکہ اسی دوواں دے اُتے اعتماد کردے ہاں۔ میں سجنٹا توں علاوہ کوئی دوائی کردا ہی نہیں۔ تے سجنٹا دا جیہڑا بڑا زبردست رزلٹ ہوندا، تے ایہہ ہک تاں پودے نوں نہیں نقصان دیندی، تے دوسرا کیڑے وی ماردی ہے، جیہڑے جس مقصد واسطے کیتی ویندی ہے، اوہ ایہہ سارا کم کردی۔ تے اسی شروع کردے ہاں، انشاءاللہ تہانوں وکھاواں گے بھئی ایہہ دوائی کم کیویں، اساں سپرے کرنا کیویں تے ایہدی احتیاط کیویں۔ تے ایہہ میرے نال موجود نیں، ساڈے بھائی نیں میرے، رضا بھائی رمضان۔ ایہہ میرا سپرے کردے نیں ہمیشہ۔ انہاں دی 25 لیٹر دی مشین ہے تے پیٹر آلی۔ اساں پانی دا انتظام کر لیا کول ہی کھالی چ، تے پانی انشاءاللہ جیہڑا نا اوہ کراں گے، نال نال تہانوں دساں گے وی سہی۔ ایہہ سامنے چھوٹا باغ ہے، اس دے اُتے ہی شروع کرنی، فیر اگے اگے جیویں جیویں جاواں گے تہانوں وکھاواں گے بھئی۔ پہلے اگر کوئی نظر آیا کوئی تے کیڑے شیڑے وی تہانوں وکھاواں گے، تے کرنی کیویں اوہ وی تہانوں وکھاواں گے۔ اسی پہلی جیہڑی سپرے، پہلی مشین شروع کروں ہاں، 45 سی سی جیہڑی ہے نا، میں تاں پا رہیا اس نوں فی بوتل وچوں۔ پولٹرن سی 45 تے 45 جیہڑی ہے سلویگو، کیونکہ ویسے مینوں ریکمنڈ کیتی گئی 50، کیونکہ اگر اسی 22 مشیناں کرنیاں، ساڈا جیہڑا ایسٹیمیٹ ہے، تے اگر اسی 50 پائیے تے اوہ ساڈیاں دو مشیناں گھٹدیاں۔ تے ایہدے وچ تھوڑا جیہا اُتے ہیٹھاں کر لینا ہوندا، اوہ کوئی مسئلہ نہیں ہوندا۔ اپنا جٹاں بھراواں نوں اپنا سوانج لانا، کیونکہ اگر اسی ہن اس دے وچ پوریاں پا کے تے 50 سی سی پائیے تے سانوں دو مشیناں واسطے فیر کون دیوے گا؟ لیٹر لیٹر فیر آئے گا۔ ایہہ 45 ہن اس دے وچ پے جائے گا۔ دوائی چنگی مشین گھول کے نا، بوتل ہلا کے تاں پائی کر۔ ہن اس واری تاں ہو گیا، اگلی واری چنگی ہلا کے پائی کر۔ ایہہ 45 جی اس دے وچوں پا لئی، 45 اس وچوں پائی تے ایہہ 90 بن گئی، 90 سی سی دوواں دی اکٹھی مشترکہ۔ تے ہن اس دے وچ انشاءاللہ پانی پاوے گا تے ہن شروع کرے گا اس نوں کم کرنا۔ پانی کوشش کرنی ہے صاف پا لیو۔ بندے آہندے نیں جی کہ وے تسی کھالے دا نہ پاؤ، نلکے دا پاؤ۔ جیہڑے دوائیاں آلے نیں اگر ایریا نوں، اوہ تاں آکھدے نیں۔ لیکن ہن اسی کدوں اتھے جا جا تے نلکے لوائیے نا، ساڈے کول اتنا دوروں چا کے لے ویندا۔ اسی چائی ودے ہوئیے پانی، اتنا ساڈے کول ڈھکدا کوئی نہیں۔ تے اوہ اسی وتی اوہ کھالیاں دا ہی پانے آں۔ ایہہ جی مشین سٹارٹ ہو گئی ہے۔ ایہہ دوستو، ساڈا کم شروع ہو گیا تے ماشاءاللہ تہاڈے سامنے ہے بھئی۔ اک اس دے وچ ضرور رکھنا، کئی بندے آکھسن جی ایہہ ہن چونکہ مشین ہے 25 لیٹر دی، تے کہ وے جی میں ایہہ لیندا 100 روپیہ فی مشین دا، ہے وی ساڈا رشتہ دار۔ تے کئی تہانوں بندے ایسے ملسن، آکھسن جی میں تاں 80 روپیہ لینا۔ اوہدی مشین دا پہلے ویکھ لینا، مشین the size کی ہے۔ اگر مشین ہی اوہ ہووے، اوہدے چ لیٹر وی 20 آؤندے ہون پانی دے، تے فیر اوہ کوئی فائدہ نہیں ہے۔ تے بندے اعتماد آلے کولوں تسی کراسو نا، انشاءاللہ رزلٹ وی آسی۔ تے ایہہ ہن ویکھ رہے ہو، بندہ کردا ودا، بھاویں جتنی وی کوئی کوشش کر لے، اپنے آنگ تاں نہیں ہوندا، لیکن مڑ وی چلو کناں نالوں ایہہ بہتر ہے۔ ایہہ نواں ساڈا چینل میں شروع کیتا۔ میرا اگے چینل عثمان کھچی دے ناں تے ہے، اوہ میں اردو دے وچ بزنس آئیڈیاز تے انفارمیٹو ویڈیوز بنانا۔ اوہدے سبسکرائبرز وی ماشاءاللہ کافی سارے نیں۔ تے دوست احباب، اس نوں وی ضرور سبسکرائب کرو، ایہدے اتے تہانوں اپنی ماں بولی پنجابی دے وچ ویڈیو شیئر کراں گے انشاءاللہ۔ فارمنگ دیاں تے ڈیریاں دیاں تے جانوراں دیاں بڑیاں زبردست انفارمیٹو ویڈیوز۔ ایہہ جی ساڈی چوتھی مشین اساں بھرائی ہے میں، تے ہن ایہہ چوتھی مشین لے کے ٹر پیا۔ تے ایہہ ضرور گل دا خیال کرنا ہن، حالانکہ ایہہ وی ساڈا ہے بندہ اپنا، لیکن ایہہ آہدا ہوندا تسی مینوں دوائی دے کے چلے جاؤ گھر، میں آپے کر چھڑیساں۔ پر اس طرح کرنا کوئی نہیں۔ جتنے تے انہاں دے اتے چڑھ کے نہ رہسو نا، انہاں کوئی نہیں صحیح سپرے کرنا۔ اس گل دا ضرور احتیاط کرنی، انہاں دے نال رہنا پینا۔ ظاہری گل ہے جی، مالٹے کھانے ہون تے پیسے لینے ہون تے بس بو تے سنگھنی پوندی۔ باقی ہن اوہ زہراں چ اثر ہی کوئی نہیں رہیا جیہڑا اگے کسے دور وچ ہوندا۔ بندہ ہن کوئی نہیں مردا زہر نال۔ اک دور آ جیہڑا اسی آپ ایہہ سارے کم ساڈے پیو دادے کریندے ہن۔ اس ٹائم اتنیاں خاص زیادہ سپریواں ہی کوئی نہ ہن۔ ہن تاں مڑ جتنیاں بندیاں نوں بیماریاں، اتنیاں انہاں واہیاں نوں بیماریاں لگ گئیاں، فصلاں نوں لگ گئیاں۔ انہاں دی بیماریاں دی وجہ توں فیر اسی جیہڑے پیسٹی سائیڈ لانے آں، بندیاں نوں بیماریاں بن رہیاں۔ ایہہ جی ہن پنجویں مشین بھریندی پئی اے۔ تے تساں ایہہ گل دا خیال کرنا بھئی جس ٹائم تساں دوائی استعمال کرنی شروع کرنی نا، دوائی دا حساب لا لینا بھئی کتنیاں مشیناں دی ہے۔ اوہ کردیاں کردیاں کرن والا ہی بھل ویندا تے تسی وی بھل جاسو۔ پہلے ہی آکھسی بھئی اتنی مشیناں دی دوائی ہے تے مڑ اس دا رولا ہی نہ بنسی۔ ایہہ میں تہانوں ہن اک بوٹے دے واسطے وکھانا، بوٹے دا حال، دو بوٹیاں دا وکھانا۔ بھئی دوویں بوٹے اکے ہی زمین وچ ہن تے دوواں دے وچ فرق کتنا ہے۔ لیکن ایہہ دوائی جیہڑی کرن دا مقصد ہے، اوہ وی تہانوں نال دسدے آں بھئی کیوں کر رہے آں اسی سپرے۔ ایہہ جیہڑی دوائی اسی کر رہے آں نا اک تھرپس واسطے، اوہ ایہہ مالٹا لگا ہے نا، ایہہ مالٹا، اس دے اتے کڑا بنسی آہستہ آہستہ، ڈنگ مارسی مکھی تے وچ اڈی ودی ہونی، بالکل مائنر جیہی مکھی ہوندی، چھوٹی جیہی۔ اوہ جیہڑی ہے اس ڈنگ مارسی تے اوہ ڈنگ جیہڑا نا اس نوں اوہ نال نال ہی اس دا رس پیسی تے اوہ جیہڑا کڑا ہے وڈا ہوندا ویسی، جیہڑا جیہڑا مالٹا جیویں وڈا ہوندا ویسی، اوہ نال نال جیہڑا کڑا ہے اتے داغ ہے مالٹے تے، اوہ وی اس طرح ہی ہوندا ویسی۔ ہن اس توں علاوہ اس دے وچ جیہڑا کالا تیلے دا اٹیک ہوندا، اس واسطے وی اسی ایہہ سپرے کر رہے آں۔ اوہ پولٹرن سی ایہہ جیہڑا ایہہ وچ تھوڑا جیہا اڈدا ہی ودا، تے اوہ پولٹرن سی اس واسطے کر رہے آں۔ تے جیہڑا دوسرا سپرے اوہ اس واسطے، تھرپس واسطے کر رہے آں۔ ہن ایہہ اس دے سامنے ہی بوٹا کھلا ہے، ایہدی صحت دا حال ہی ویکھ لو۔ ایہہ ہن ڈاؤن ہے، اس نوں تھوڑا جیہا پانی دا ہی فیکٹر ہے کہ پانی چونکہ بارشاں آ گئیاں تے کافی ساریاں آ گئیاں۔ اس توں پہلے کنولا نوں پانی لایا گیا، اوہ اس تے بڑا زیادہ افیکٹ ہویا۔ ایہہ باغ ہے وی ڈبل لگا ہویا، 11 ضرب 22، ایہہ 11، ایہہ بوٹے بعد ہی لائے گئے۔ تے ایہہ والا بوٹا جیہڑا ای ماشاءاللہ بڑا فٹ ہے۔ ایہہ چونکہ جس ٹائم سپرے ہوسی تے انشاءاللہ انہاں دی ورائٹی بنسی مالٹے دی تے زبردست ہوسی۔ ایہہ دوسرا سپرے ہو رہیا، اس توں بعد ہلے دو تن سپرے ہور ہون گے باغ نوں۔ اگے چلدے آں، تہانوں وڈے باغ دے واسطے، وڈے باغ دی حال وکھانے آں۔ اوتھے گدیڑی دا بڑا اٹیک ہویا سی کجھ عرصہ، 10 دن پہلے، کوسٹ سپرے کروایا، اس دی وی حال وکھانے آں تہانوں۔ ایہہ جی ستویں مشین اساں ہن بھری ہے تے ایہہ ہن مڑ لے کے شروع ہو گیا۔ تے تہاڈے سامنے ہے، بندہ وچارا تھوڑا جیہا ایویں ہی ہے، پورا نیا، کاوڑ بڑی کر ویندا۔ تے لیکن مشین دوئے باہر دے بندیاں نالوں اچھی سپرے کردا، ایہہ کردا ودا۔ زیادہ ایشو ہوندا اتے وڈے بوٹے جیہڑے اگے باغ وڈے چ لے جاندے ہن، اوتھے تہانوں وکھاواں گے۔ وڈے باغ دی جیہڑی چوٹیاں نا، انہاں دا بڑا مسئلہ ہوندا، نہیں تے اتھے وائرس اٹیک کردا تے او اتوں چوٹیاں توں باغ سکن لگ ویندا۔ ایہہ جی ہن جیہڑی کنک دا کلہ ہے نا، اس دے وچ، باغ دے وچ ای گڈے ہوئی کنک، لیکن ہن باغ نوں سپرے دی ضرورت ہے۔ حالانکہ کنک پکی وی کھلی ہے، لیکن باغ نوں سپرے تے کرنی ہے نا، اس واسطے باغ دے وچ ای سپرے کردا ودا۔ بھاویں اوکھا ہووے تے بھاویں سوکھا ہووے بیچارہ، باغ واسطے تے سپرے ضروری ہے۔ اسی جی اس ٹائم آ گئے ہن وڈے باغ دے وچ، تے وڈے باغ نوں جس ٹائم سپرے کروانا ہے نا، سب توں زیادہ توجہ دینی تے چوٹی آل ضرور لے کے جاوے۔ چوٹی تے تیلا بہہ جاندا ہے تے اتوں چوٹی کھا جاندا ہے، باغ سکن لگ پیندا۔ تے ایہہ جیہڑا اگر تسی کول نہ ہوسو نا تے تلے ہتھ رکھ کے نا وچ ویہدے پئے مکھی اڈدی ودی۔ تے او ایہہ بڑے آوازار ہوندے نیں، کم کر کے راضی نہیں ہوندے، بھاویں جیڈا ای لگدا ہووے، کیونکہ اتاں ہتھ کرنا انہاں نوں بڑا اوکھا لگدا۔ تے ایہہ ضرور کول ہو کے کراسو نا، ایہہ تاں فیر صحیح کرسن سپرے۔ جی دوستو، اساں تقریباً 21 مشیناں کیتیاں۔ تے ایہہ اج دی سی ساڈی ویڈیو۔ اساں امید کردے ہاں کہ تہانوں پسند آسی بھئی سپرے کیویں کری ویندا تے کس طرح۔ میں کوشش کیتی تہانوں ساریاں گلاں دسن دی۔ تے اس طرح دی مزید اچھی ویڈیوز ویکھن واسطے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرو تے سانوں سپورٹ کرو۔ انشاءاللہ تہانوں اگے ہی مزیدار ویڈیوز ویکھن نوں ملسن۔ بہت شکریہ۔ السلام علیکم۔